واسطے نے بیس واسطے اونچا لینا ہے عام ہستی نی کائنات لیو جی دی ولادت دی خبر جبرئیل نبی کو لے کے آیا ہے او دا نام مولا مٹھاس پیدا کر لو جی اندر زبان تے حسین حسین ہو گیا پھر قبر جانے حشر جانے حسین جانے جان میرے نبی نے آپ پڑھیے او دا نام مولا حسین حضرات جنو گردی رسول نے آپ دتی ہے او دا نام مولا حسین اپنی گلا صبح کر لیا جے ہن اس میں حسین پڑھ لو اوئے لوکا جنو نبی نے اپنی گود وچ پروان چڑھایا او دا نام مولا حسین جنوں نبی کریم نے اپنی مقدس زبان چسائی ہے او دا نام مولا حسین جدی زبان رسول آپ چوسی ہے او دا نام مولا حسین حضرات رد وچو دیا جے جنوں نبی نے کندیاں تے بٹھا کے آکھیا ہے لشدا دیا نانے دیا زلفاں پھڑ لے اج جندر تو سال مدینے دیا گلیاں چ راج کیتا ہے او دا نام مولا حسین جنہ دے ہاتھ تھک گئے او نہ چکیا جے جڑے اک گئے او بھی نہ چکیا جے جڑے سمجھ دے او اسی اچھی بولے تے صبح مر جانا ہے او بے شک نہ چکیا جے جڑے سمجھ دے او حسین دے ذکر وچ اساں کر جانے او ہاتھ چک کے حسین دا نام پڑھیا جے او لوکو جنے اسلام نو توبہ دیتا ہے اے او دا نام مولا حسین او جن نے اپنی جان دا نذرانہ وچ سجدے دیتا ہے اے او دا نام مولا حسین او جن نے بیزیدی موت دے چڑھ کے پھر قرآن سنایا ہے اے بولو اے او دا نام مولا حسین اسلام دی رب دی کشتی نو بچایا ہے او دا نام والا حسین اج میں رب دا قرآن بچایا ہے او دا نام حسین اج میں میرا تے تیرا ایمان بچایا ہے او دا نام والا حسین اج میں قیامت تک واسطے اسلام نو زندہ کر چھڑیا ہے اے بولو اے دا نام والا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ نعرہ حسینیت زندہ باد علامہ عبد الحمید چشتی صاحب زندہ باد اہل سنت